يا حسين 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 صدا جیو صدا جیو زدار يا حسين يا حسين يا حسين يا حسين يا حسين صدا جیو صدا جیو زدار يا حسين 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 سینے تے سینے تے اٹھاوے يا حسين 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 حسین جا حسین حسین جا حسین یا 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 حسین صدا جیو صدا جیو صدا یا حسین یا حسین يا حسين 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 حسين يا حسين حسين يا حسين يا حسين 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 بعد نبی دے سال دا پہلا دہاڑا ہے بھائی زیغم عباس میں نوکر ہاں اج سال دا پہلا دہاڑا حکماتمی عزادار سنگت رل کے سال دے پہلے دہاڑے پھوڑی بچھائیے جو عزادار دی حسرت آئی جو سال پورا زندگی دنیاوی معاملات تو دور سیدات دکھا اچ گزر جاوے بعد نبی دے دھی نبی دی پیو دی قبر تے روندی بیٹھی ہے تے رو کے وین کر کے ادی بیٹھی ہے بابا بابا اے نبیاں دا سلطان نبی اٹھی ڈیک تا سہی میں رو پیاں اے نبیاں دا سلطان یا حسین اٹھی ڈیک تا سہی اے نبیاں دا سلطان نبی اے اٹھی ڈے تے سہی میں رو پیاں ہو اے نبیاں دا سلطان نبی اے اٹھی ڈے تے سہی میں رو پیاں ہائے اے نبیاں دا سلطان نبی اٹھی ڈے تے
نبیاں دا وہ تحریر تدی تد منبر اگو وہ تقسیم جو تھئی میں رو بیاں اے نبیاں دا جتنے روند بیٹھے ہو کھڑے ہو زدار وین سننا ہے ہویا کیا وہ تحریر تدی تد منبر اگو وہ تقسیم جو تھئی میں رو بیاں وہ تحریر تدی تد منبر اگو محنت قبول کرے سیدہ دوائن سننا ہے اے نبی آدھا سلطان نبی او جے ممباری اتے اٹھ دایا میں تو بجڑی دی تعظیم کی تے ہائے مت ہویا کیا ہائے ہائے سید آدھے ڈک سید آدھا پڑھ دا کھڑائی میں ماتمیاں نوڑے سامنا چانا سال پورا جانے تیری آنکھ جانے حسنا اندی مار رو کے وین کے لگی تبابے دی کبر دے آئے اٹھ دیکھتا تھے میں رو پیان او حسنا ان کو پاک گواہی کیتے بابا دربار چکھن گئی آئے آئے ہویا کیا ہے مت ہویا کیا
ودن کیوں جو ماتمی پھوڑی وچھائی ہے ماتمی ماتم کیوں کریں دے ودن دکھ دا سامنا جانا سیدہ دا دکھ ہائے پیوری قبر تے رو کے وین کے لکھے میں رک گیا ہر ددار نو سمجھ آ جا اسا دربار وچ سیدا دے وجڑ تے روندے آئے اللہ جانے او کیو جے لوگ اللہ گواہ پیو دی قبر تے بہ کے دسایا دکھ جو میرے سر دے وال سفید کیویں ہو گئے رو کے آ دیے بابا بابا میں کو فدا کدا کوئی ارمان نہیں ارمان ہے نا جھٹنا سر دیوال وہ زہرا مسئلہ تو بھول گئی ہے او میڈو چھڑک جائی میرا بھائیا جری آدھی بابا بڑا وہ زہرا مسئلہ تو بھول گئی ہے قلم نال دربار دا لکھا ہویا وے ہن جے سیدہ دے دکھ تے منہ تے ماتم کرنا نا بھائی زیغم مالک تہاڈا سایہ اپنی اولاد تے قائم رکھے اون تیری زندگی ہوے اگلے سال تائیں اکھ جانے حسین دی زخمی ماں جانے پیو دی قبر تے بہ کے آدی بیٹھی ہے رو مہارو ماں ظاہر اکھ گل لا باب وہ دربار دیا جھڑکاں سہ سہ وہ جدہ تھک پئی میرا بھیا کیا ہوا کیوں رو پڑی ہے بھائی زیغم تہاڈا حکم نہ ہویا ایتھا ہی ماتمی ہاں تاں موقع چھوڑی مجلس چلو میں ایک حکم تہاڈے دی تعمیل کراں حکم کیتا نے سیدہ دا دربار سنا کیا ہوا کیوں رو پڑی ہے سیدہ دربار میں کیا ہوا کیوں رو بارے لابانیان دا خرچ کرے
کیا ہوا کیوں رو پڑی ہے سیدہ دربار میں شام دیکھی سامنے یا آئے سامنے یا کربلا دربار میں کیا ہوا نوکرام بارے لا بانیان دا خرچ خرجات اپنی بارگاہ اچ قبول تے مقبول فرما بانیان دے جتنے بزرگ اس دنیا تو ٹر گئے مالک اللہ اس پوری وچھاون دا صدقہ انہاں دے درجات بلند فرما خصوصی دعا مالک کروٹ کروٹ جنت اور فردوس جگہ عطا فرما مالک اللہ حاجی طاہر حسین طاہر دے مزید درجات بلند فرما مالک اللہ اون دی خصوصی دعا ہے اون رضا طاہر دی اہلیہ مالک اللہ ان کروٹ کروٹ جنت اور فردوس جگہ عطا فرما اور جتنے اس بزرگ اس خاندان دے بزرگ دنیا تو ٹر گئے مالک اللہ اس پھوڑی وچھاون صدقہ انہاں دے درجات بلند فرما انہاں نے جنت الفردوس جگہ عطا فرما مالک اللہ اے جتنے عزادار ہیں اس پھوڑی وچھاون وچ جتنے مومن ہیں جتنے عزادار ماتمیاں حصہ ملایا مالک اللہ انہاں دے رزق جان مال بخت وچ اضافہ فرما اور اس امام بارگاہ دے متولی مالک اللہ انہاں دے مزید درجات بلند فرما مالک اللہ انہاں دی قبراں تے رحمت دا نزول عطا فرما اور دیگر خصوصاً ملنگ برادری جتنے لوگاں ایتھے تعاون کیتا اس تڈے دے جتنے متولیان ہیں مالک اللہ انہاں دے رزق جان مال بخت فرما مالک اللہ اس برادری نو قائم دائم فرما سید علمدار حسین شاہ جی مالک اللہ انہاں نو صحت کاملہ عاجلہ عطا فرما مالک اللہ مار منظور حسین دی زوجہ اور برادر اکبر مالک اللہ وہ خود بھی بیمار ہیں مالک اللہ انہوں نے صحت کاملہ عاجلہ عطا فرما اور بھائی جان برادر اکبر بھائی زیغم عباس زیغم دی والدہ نو مکمل صحت یابی نصیب فرما مالک اللہ بھائی جان بسم اللہ ساؤنڈ آلے اچھا مالک اللہ جتنی دعاواں ہیں ذمے لائی کھڑے ہیں اس دربار وچ مالک اللہ اپنی بارگاہ وچ قبول تے مقبول فرما اور خصوصاً اے سفینہ پنج تن پاک ماتمی سنگت دے جتنے میرے بچے میرے بھائی میرے بزرگ اس ماتمی سنگت دے شامل ہیں مالک اللہ انہاں دی جتنی دعاواں ہیں مالک اللہ اپنی بارگاہ وچ قبول تے قبول فرما مالک اللہ جتنے بچے پیپر دیتے ہیں امتحانات دیتے ہیں مالک اللہ انہاں نوں اپنی بارگاہ وچ ہر مار کامیابی کامرانی عطا فرما مالک اللہ خصوصاً دانی آل نو کامیاب کامران عطا فرما جتنے دیگر ماتمی بچے کھڑے ہیں مالک اللہ علی رضا سونو دی کو پریشانی مالک او دور فرما مالک اللہ جس گھر وچ لنگر